دے وچوں کسے بھی امام کائنات نو نماز پڑھدیاں نہیں ویکھیا، حج کردیاں نہیں ویکھیا، جہاد کردیاں نہیں ویکھیا، عبادات کردیاں نہیں ویکھیا، آپ دے معاملات نو نہیں ویکھیا، آپ دی پوری زندگی مکمل سیرت اور پورے دین دے گواہ بولو کون نے؟ صحابہ اکرام نے۔ دشمن دی اصل وجہ سازش ہے کہ دین اسلام دے مقدمے دے گواہاں نو کمزور کرنا، کیونکہ جس مقدمے دا گواہ کمزور ہو جائے اس مقدمے دے پلے ہی کچھ نہیں رہتا۔ اللہ دے فضل و کرم نال اگر صحابہ دے مخالف تاریخ دے وچوں صحابہ اکرام تے تبرہ کرنگے تو حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ اور حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ دے روحانی فرزند رب دے قرآن وچوں صحابہ اکرام دی عظمت بیان کرتے رہنے۔ ایک ہوندی ہے اخبار، ایک ہوندا ہے آئین اور قانون۔ کوئی بندہ تواڈے سامنے اخبار دی خبر بیان کرے پاکستان دے آئین اور قانون دے مقابلے وچ، تے تساں کہنا چھڈو یار اخبار دی کیڑی گل ہے، اخبار تے ہوندا ہی جھوٹ ہے۔ اخبار تو اگے آگے چینل تے چینلاں تو اگے سوشل میڈیا، انہاں دی پاکستان دے آئین اور قانون دے مقابلے وچ کوئی حیثیت ہے؟ بولو نہیں۔ اسی طرح چینل تبری، آئین اور قانون رب دا قرآن اور نبی پاک دا فرمان ہے۔ اگر کوئی ساڑھے سامنے تاریخ جنہوں میں چینل کہاں گا، میڈیا کہاں گا، اخباراں کہاں گا، او پڑھے، بولو تاریخ دی رب دے قرآن دے مقابلے میں کوئی حیثیت ہے ہی نہیں۔ تاریخ کی آندی ہے جو کئی کالیاں پگڑیاں والے پڑھ پڑھ کے سناندے نے بھی صحابہ دے آپس وچ اختلاف سن، تے رب دا قرآن کی آندا ہے محمد الرسول اللہ، او جے کہنی ہے تو پھر اچھی کہہ دیو محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ اخباراں کی آندیاں نے اختلاف سی تے آئین کی آندہ ہے اشداء علی الکفار رحماء بینہم۔ اخباراں کی آندیاں نے چینل کی آندے نے انہاں دیاں کاوشاں کرسی واسطے، عہدے واسطے، امارت واسطے، آئین اور قانون کی آندہ ہے یبتغون فضلا من اللہ ورضوانا۔ سننا پیانر اگر کوئی تاریخ پڑھتا ہے، اگر کوئی اخبارہ دیاں خبراں پڑھتا ہے، میں اللہ دے فضل و کرم نال رب دا قرآن پڑھنا سننا پیانر قرآن کی آندہ ہے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اللہ پاک نے فرمایا سننا پیانر اولئک ھم المہتدون، اولئک ھم الراشدون، اولئک ھم المتقون، اولئک حزب اللہ، اولئک ھم المؤمنون حقا۔ سننا پیانر اللہ پاک دا قرآن جنی تاریخ ہے اور جنیاں رپورٹاں تے خبراں نے کوئی حیثیت نہیں رب دے قرآن دے مقابلے وچ۔ میں آنا میں ساری تاریخ نو نہیں منتا، لیکن کوئی میرے تے کفر دا فتویٰ نہیں لا سکتا، لیکن اگر کوئی بندہ قرآن پاک دی ایک آیت کا انکار کرے ماشاءاللہ علماء دی آمد و رفت انشاءاللہ جاری رہنی ہے۔
صحابہ دی عظمت بیان کرتا ہے قرآن سنتے آنر کہ میں تواڈے سامنے قرآن پاک وچوں چند موتی پیش کیتے نے اور آتے نو میں لڑی سناواں اللہ پاک نے فرمایا اللہ علماء دی عالم دی چلو آن دیو ٹھیک ہے اللہ پاک نے فرمایا الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار کبھی اللہ پاک نے فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين تجلا چہرے آندے وقت سے لودا او تجلا چہرے آندے وقت سے لودا تے جلوہ نور سیما ہم فی وجودا اجالا لا الہ الا ہودا تے شولا ورکاؤ تے بس جو دودا اس بات ذکر شیری فقراؤں دا وظیفہ فذکرو تے بشکرو دا او ہتھاں وچ فیض پریا ہتھا تنفقو دا او جسم وچ زور پریا جاہدو دا اکھاں وچ نیر جاری فل یبکو دی جودا بھروسہ فقط ایک لا